ہموں کا، اگر تو میری ذات تے درود پڑھتا رہے گا، کچھ نہیں منگے گا، اذن تکفا ہموں کا۔ میرے محترم میرے بھائی جان حافظ نام رحمان یزدانی صاحب بیٹھے نے، پوچھو جناب سے جناب حدیث دا ترجمہ کی بندا ہے؟ ہم عربی اندر غم نو کہندے نے، ہم کینو کہندے نے؟ سارے بولیے کینو کہندے نے؟ میں انشاءاللہ جمعہ بھی پڑھانا ہے تے تربیتی نشست بھی، آپ تربیت بھی کرنی ہے۔ آج کہندے نے جناب گھر دا بیڑا گرک ہو گیا، گھر دی تباہی لے گئی، گھر دے اندر جناب نوست تے بے برکتی آ گئی، برکت والا کام دس رہا۔ پیغمبر دی ذات تے درود پڑھ گھر دیاں رونقاں واپس آ جان گیاں، گھر دیاں پریشانیاں مک جان گیاں۔ میرے نبی فرماندے نے اوے او بھائی سونیا، اذن تکفا ہمکا، درود پڑھ اللہ دے بدلے تیرے سارے غم ہی دور کر دے گا۔ تے دوسری حدیث دے الفاظ ہن غم کلے ابئی دے دور نہیں ہونے سن، اللہ دے نبی نے فرمایا فی الدنیا والآخرہ، جیڑا جیڑا میرا امتی میری ذات تے درود پڑے گا، او دے قبر دے حشر دے دنیا دے آخرت دے اللہ غم دور کر دے گا۔ پھر میں صدقے تے قربان جاواں، پھر میں کیوں نہ آیت پڑھاں؟ اللہ پاک دے، اللہ پاک نے پھر جناب ایسے گل دا ذکر کیتا ہے، وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرْآنِ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ فرمایا اگر پنڈاں والے تے بستیاں والے، اگر پنڈاں والے تے بستیاں والے اگر اے میری گل مندے نا، اگر اے میری گل مندے تے میری گل مندے، انہاں نوں میں دنیا دے اندر آسماناں دیاں تے زمین دیاں برکتاں دے دیندا۔ ہن میرے سونےو توجہ فرماؤ، جڑا بندہ درود پڑھدا ہے نا اون دے گھر وچ برکتاں ہوندیاں جے، اللہ دی قسم۔ او جڑا بندہ اللہ رسول دی گل مندا ہے او دا گھر برکتاں نال رب بھر دیندا جے۔ تے جڑے گھر دے اندر فلماں چلن، جڑے گھر دے اندر ڈرامے چلن، او تیرا منڈا فلماں تے ڈرامیاں دا عادی ہے، پھر اوتھے نوست ہی آنی ہے، اوتھے بے برکتی آنی ہے، اوتھے لڑائیاں تے جھگڑے ہونے نے، اوتھے ماں پت نال لڑے گی، پتر ماں نال بکواس کرن گے، او خامد بیوی نال لڑے گی۔ او جس گھر دے اندر قرآن دی نہ تلاوت ہے نہ نبی تے درود ہے، دسو تے ملتان دے ساتھیو برکت کن جائے گی؟ برکت ان جائے گی جی میں تانوں عرض کر رہا ہاں۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا اللہ دنیا دے آخرت دے سارے غم بھی دور کرے گا۔ پھر میں محبت تے پیار دا جملہ بھی تانوں سنا جاواں کیونکہ تسی گلہ نہ کرو۔ دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ ہاں ٹیسٹ بھی ہوئے نا سونے دی نال سن لیں دے ہو نا ملتان دے ساتھیو۔ دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے، دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے، خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے، اجڑے نگر بساتا ہے محمد نام ایسا ہے، انہی کے نام سے پائی گناہگاروں نے شہنائی، انہی کے نام سے پائی گناہگاروں نے شہنائی، جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم، جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے، محبت کے کمل
کمل کھلتے ہیں، ان کو یاد کرنے سے محبت کے کمل کھلتے ہیں، ان کو یاد کرنے سے یہ ادھر میرے الوکھیا یہ دل تسکین پاتا ہے، یہ دل تسکین پاتا ہے، محمد نام ایسا ہے دلوں کی تسکین بناتا ہے، محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ درودوں کی مہک سے یہ محفل آباد رہتی ہے، درودوں کی مہک سے یہ محفل آباد رہتی ہے، میری نظم سجاتا ہے، محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ توجہ کرے آجو، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے۔ میرے سونے حالے تے مسائل بڑے نے، میں کڑی الوے نہ پیا تے کام خراب ہو رہا ہے، توجہ میرے ول کرو نا۔ حصول برکت دے حصول دا پہلا عمل برکت کیویں لبے گی؟ اللہ پاک دا قرآن پہلا سنو، فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَٰكِن كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ اللہ پاک فرمان دینے اگر پنڈاں والے تے بستیاں والے میری نام فرمانی نہ کر دے، انہاں تے میں زمین تے اسمان تے برکتاں دے دروازے کھول دینے سن۔ پہلا عمل برکت دے حصول دا پہلا عمل کیڑا ہے؟ میرے سونیو میں بیان کراں، اپنے تقوی اندر حسن پیدا کرو، انج اللہ برکتاں نازل کردہ ہے۔ اپنی نیکی اندر حسن پیدا کرو، اللہ پاک انج برکتاں نازل کردہ ہے۔ آؤ سونیو، کسے کام تو گناہ دا خطرہ ہوئے، اللہ تو دوری دا خطرہ ہوئے، چھڑ دیو، تقوی نو اپنا لو۔ اس طرح میں مثال دینا چاہنا وا، حضرت امام حسن میرے نبی دا نواسا رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی نے انگلی اپنے نواسے دی پکڑی ہے تے میرے محبوب پیغمبر تشریف لے کے جا رہے نے۔ رستے اندر جناب حسن رضی اللہ تعالیٰ نے، چھوٹا جہا بچہ ہے حسن میرے پیغمبر دا نواسا، حسن نے کھجور پکڑی ہے، رستے دے اندر ملی ہے تے منہ دے اندر داخل کر لئیے۔ میرے نبی نے فوراً کھجور حسن دے منہ دے اندر آپ نے انگلی مبارک داخل کر کے باہر کٹ دیتی ہے، نال فرمایا او میرے سونے حسن، او میرے پیارے آ، میں تاں کڈیے کھجور تیرے منہ دے اندروں کیونکہ مینوں خدشہ ہے کتے کھجور جڑی ہے صدقے دی نہ ہوئے تے اللہ پاک نے امت محمدیہ دے اتے تے صدقہ حلال کیتا ہے، آل محمد تے اللہ نے صدقہ حرام کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے کھجور شک دی بنا تے کٹ دیتی اپنے نواسے دی جناب تے ایتھے جناب سارا کوئی کھادی پیتی جان، حرام دا مالے تے تاؤن دیو، حلال دا تے تاؤن دیو، جو بھی یہ کھادی پیتی جان۔ میرے سونیو، اللہ پاک نے قرآن پاک اندر ذکر کیتا ہے، فرمایا ایسے لوگاں
لوگاں دا انجام قیامت والے دن برا ہوئے گا۔ اللہ پاک انہاں ساریاں دی حرام دی دولت تے مال ایک سپ دی شکل اندر لے کے آئے گا۔ انہاں دیاں کروڑاں دیاں دتھیاں حرام دے مال دیاں اللہ سپ دی شکل اندر لے کے آئے گا۔ پھر اللہ اس سپ نو اس بندے دے گڑمے دے اندر سٹ دے گا۔ یہ سپ بندے نو ڈنگ مارن دیاں کوششاں کرے گا تے اللہ پاک اس سپ نو جناب دور کرے گا۔ یہ ڈنگ مارے گا سپ، یہ بندہ پکڑ کے سپ نو دور کرن دیاں کوششاں کرے گا تے سپ نو میرا مالک زبان عطا کر دے گا تے اللہ پاک والوں حکم ہوئے گا، سپ بول کے کہے گا اوے ملتان تے پاکستان دے افراڈیا تے دو نمبریاں کرن والے آنا کنزو کا نہ مالو کا، اوے میں تیرے حرام دے پیسے، اوے میں تیریاں کروڑاں دیاں دتھیاں دنیا تے بینکاں دے اندر سنبھال کے رکھ دا سیں، آج میں نو دور کیوں کہ پہ کرنا میں تیرے حرام دے پیسے میں تیریاں حرام دیاں دولتاں۔ او میرے سونیو جڑا بندہ حرام کھاندا ہے برکت تو نہیں جے لبدی۔ میرے نبی نے حسن دے منہ دے اندر داخل کیتی انگلی مبارک تے میرے پیغمبر نے پکڑ کر کے کھجور نو شک دی بنا تے باہر کٹ چھوڑیا ہے۔ او میرے سونیو برکت دے حصول دا دوسرا عمل تعلق بالقرآن۔ او چاہندے ہو کہ اللہ پاک ساڈے گھراں نو برکتاں نال بھر دے تے قرآن دوست بن جاؤ، قرآن نال جڑ جاؤ میرے سونیو، قرآن نال جڑ جاؤ۔ ساڈی جماعت دے امیر حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب رقیدی رحمت اللہ تعالی علیہ، اللہ جاندہ ہے انہاں اینی عمر پائی ہے اور ساری زندگی حافظ صاحب نے بزرگاں نے حضرت ساجد میر صاحب نے جناب مسلح تے کھلو کے قرآن تراویاں اندر ہر سال سنایا ہے۔ آج سال دے اندر انہاں بیٹھ کے سنایا ہے۔ کم از کم میر صاحب روزانہ 2-4 سپارے رات نو جناب تہجد دیاں رکعتاں اندر پڑھ جاندے سن۔ او میرے سونیو قرآن دوست بن جاؤ، قرآن دوست بن جاؤ۔ او جڑا بندہ قرآن دا دوست ہو جاندا ہے پھر رب او دے نال تعلق بنا لیندا ہے، او دا گھر بھی کامیاب ہو جاندا ہے۔ اج کہندے نے جناب پیر آپ جسم تے گھر دے اندر خون دے چھٹے پیندے نے۔ او میں کہنا وا قرآن پڑھ، تو کہنا میرے جناب کپڑیاں تے کٹ لگ جاندے نے تے میرے کپڑے پھٹ جاندے نے۔ ہائے کٹ لگ دے نہیں، قرآن پڑھ، قرآن تو تے دور میں تے برکت تے نو کنج ملے۔ اللہ پاک فرماندے نے اے ہوئی تے گل رب دا قرآن کہندا ہے، فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرْآنَ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ برکت آئے گی، گھر دیاں رونقاں آن گیاں، جدو فلماں دا بائیکاٹ ہوئے گا، جدو گاڑیاں زبان تے ہوئیاں تے برکت نہیں آئے گی، شیطان تینو پٹھے پاسے لا کے تیرے گھر دا ستیہ ناش کر دے گا۔ او دو بیوی بھی تیرے نال لڑے گی، تیرے ماں باپ تینو چنگیا نہیں سمجھن گے، تیرا ایک ایک کام خراب ہوئے گا۔ اوے قرآن دا بیلی بن، قرآن نال یاری لا۔ ہر 7 دنوں بعد جمعہ پڑھ کے تے آپاں چپ کر کے نیویں پا کے ٹر جانے، کوئی فائدہ نہیں جنی دیر ساڑھے اندر تبدیلی نہیں۔ آپ 5-6 فٹا جسم بدل، اسی کہنے اللہ رحم کر دے۔ اللہ پاک فرمان دے نے اوہ تو کہنا حالات بدل دے پاکستان دے ربا، اللہ سونے آئینو امن دا گوارا بنا دے۔ تے رب کہنا تو 5-6 فٹا جسم نہیں بدل سکتا تے میں پاکستان تو حجم بدل دیا، جیسا کرو گے ویسا پرو گے۔ رب کہندا تو اپنا آپ نہیں بدل سکدا، مینوں کہندا بدل دے پنجاب، سکون واپس فرمایا۔ پہلا سکون اے دے تے نازل کرنا، اے دے تے جسم تے نیکیاں جناب، نیکیاں لا اینو عادت بنا جسم نو، اپنے جسم وچوں برائیاں کٹ تے اینو قرآن دا عادی بنا۔ انشاءاللہ وعدہ کر دیو کہ روزانہ کم از کم 5 پارے پڑھاں گے ترجمے، اپنا ترجمے نال چلو وہ تو بڑی سعادت دی بات ہے، اونج ہی پڑھاں گے، وعدہ ہے انشاءاللہ۔ جس گھر دے اندر 100 آیتاں پڑھیاں جاندیاں نے نا قرآن دیاں، اتھوں نوسط مک جاندی ہے۔
میرے سونےو قرآن تے کسے کافر تے بھی پڑھیا جائے تے اثر رکھدا ہے وہ قرآن کسے کافر تے بھی پڑھیا جائے تے اثر رکھدا ہے جویں کہ تسی سن دیو تے علماء کولوں سندے رہندے ہو میرے سونےو ہجرت حبشہ دا موقع ہے میرے نبی نو صحابہ نو کافراں نے ماریا تے اللہ دے پیغمبر نے پروگرام بنا لیا ہے مکہ چھڈن دا تے اللہ پاک نے بھی حکم دے دیتا ہے میرے سونےا محبوبہ اے تیرے وانگ دے نہیں اے انہاں دی اوقات نہیں کہ تیری عزت کرن انہاں دی اوقات نہیں کہ تسی انہاں دے اندر ٹھہرو سونےو مکہ چھڑ دیو تے اپنے ساتھیاں نو لے کے قر رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق میرے پیغمبر نو اللہ پاک نے حکم دیتا ادھر توجہ تے چاند میرے پیغمبر دے ساتھی مرد عورتاں جنہاں نو اللہ دے پیغمبر نے حبشہ وال ٹور دیتا ہے حبشہ وال چلے جاؤ حبشہ دا عیسائی بادشاہ ہے دی امان دے اندر کچھ جناب اتھے مہینے تے دن گزار لو پھر مدینے آ جایا جائے تے میرے پیغمبر نے اس قافلے دا جڑا حبشہ نو ٹوریا ہے جناب امیر حضرت جعفر اپنے چچا زاد بائی نو بنا کر کے ٹور دیتا ہے تے میرے نبی نے فرمایا امید تے نہیں کیتی جاندی کہ وہ کلمہ پڑھ کے عیسائی مسلمان ہو جان گے لیکن جعفر پہ آ رہا موقع بن جائے تے انہاں دے سامنے انہاں نو سورہ مریم تے پڑھ کے اسے صحیح بادشاہ نو سناویں سونےا سورہ مریم یاد کر لے سورہ مریم یاد کر لے میرے نبی دے